حقدار تھی سے رحمت تو واجہ ویسے مدنی نامت تھے ویسے ماں پیو دا پٹیا بندہ جنت نہ پیسی رحمت تو واجہ ویسے مدنی نامت تھے ویسے قرآن دا شرح کا شرنات دا سبحان اللہ اللہ دی امان ہوئی پارت قرآن اس دے بغیر نے کامل ایمان اللہ دی امان ہوئی پارت قرآن اس دے بغیر نے کامل ایمان اس دے بغیر نے کامل ایمان اللہ دی امان ہوئی پارت قرآن اس دے بغیر نے کامل ایمان اس دے بغیر نے کامل ایمان اللہ دا قرآن جنے سینے نال لایا ہے اللہ کو تو رکھتی بات بچایا ہے اللہ کو تو رکھتی بات بچایا ہے رب دی کلام پڑھو سلامی البام اس دے بغیر نے کامل ایمان اس دے بغیر نے کامل ایمان اللہ دی امان ہوئی پارت قرآن اس دے بغیر نے کامل ایمان صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب